الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نبی نور اللہ۔ امام حسین رضی اللہ تعالی عنہ کون؟ امام حسین رضی اللہ تعالی عنہ کہ جس دی والدہ اتنی متقی تے پرہیزگار سن کہ ساری رات اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر سجدہ کردیاں گزر جانی، تو جس وقت سرگی دا ویلا آنا تو اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر ہاتھ چک کے دعا کرنی کہ یا اللہ جڑی تو رات بنائیے اے رات تیری چھوٹی ہے، اتنی لمبی رات بنا کہ تاکہ فاطمہ دل کھول کے تیری عبادت کر سکے۔ اتنی یا اللہ تو اتنی چھوٹی رات بنائی ہے کہ فاطمہ دا ایک سجدہ بھی ادا نہیں ہویا تو تیری رات مک گئی ہے۔ رات اتنی لمبی بنا کہ تاکہ فاطمہ دل کھول کے تیری عبادت کر سکے۔ تو دوستو، والدین متقی تے پرہیزگار ہون، جتوں والدہ اتنی متقی تے پرہیزگار ہوئے گی تو پھر پتر بھی سخی حسین امام حسین رضی اللہ تعالی عنہ ورگے پیدا ہون گے۔ تو والدین دا متقی پرہیزگار ہونا اولاد واسطے بہترین نمونہ ہے۔ آؤ اپنے اعمال دے اتے نظر کرو، اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر دل کھول کے عبادت کرو، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نقش قدم دے مطابق زندگی بسر کرن دی کوشش کرو۔